اللہ تعالیٰ تعین سون تعلق اور بندن تعین سون رشت اتھ منز ساری فرق مگر یم دشوے حق یعنی خدا سن حق تو خدا سن بندن ہند حق یہ لازم ملزوم یل اللہ تعالیٰ سن کت کرو اخ عربی شعر اخو پن جذبات خدا صبس بروکن اتکن اظہار کران سوچ فرماوان بلغت علی الکریم بغیر زاد من الاحوال والکرب السریر دپان بگوس امس کریمس نش یعنی پنس پروردگارس نش بغیر زاد مگر مے اوس نہ سیت کہین مے اوس نہ سیت کہین مے اوس نہ کانہ توف سیت مے اوس نہ کانہ زان سیت یا مے اوس نہ کانہ گفٹ سیت کہین یل پنس پروردگار سندس درس پہ گوس امس کریم پروردگارس نش میں پن احوال بیان کر پن حالات بیان کر پن کرب پن اندھو ناک صورت حال اور پن تکالیف عرض کر کریم ذات من کل شیئن اذا کان الغفور علی الکریم ام کریم ذات بخشش کرن ویل خدائن وون میں چکیائی سکھ شرمان چکیائی سکھ شرمندگی ہند اظہار کران یت دروازس پہ چھنے کن توف ضرورت کی کن پیکیج ضرورت کی کن سامان ضرورت کی سو پروردگار لوگ میں غفور مغفرت کرن وول کیاس تمس پروردگار سو کریم ناو سو کرم کرن وول سو بخشش کرن وول مگر اخ چیز اخ یہ پروردگار چھو توتام تہند یہ توحید تہند یہ عبادت تسلیم کران کی یوتام نہ تہ شفقت آس تم سندین بندن ہز فرمان چھو یت حدیثس مز اس میں پور ابو داؤد شریف روایت کران حضرت ابو ہریرہ یہی کت لا یشکر اللہ من لا یشکر الناس اللہ تعالیٰ ہے گن قتم دی تم سن شکر قبول کرت اس نے شکر گزار بنی پروردگار سن بندن ہے پروردگار سن بارگاہ نویت چالک پروردگار سن غفور آسن چالک یہ کریم آسن چالک بائبلس من شیئے کات یہ میں آئے بیان سبدان یہ ترجم اردو چھے زانان اردو پہت کرب بائبل چھے کات بیان اگر کوئی کہیں کہ میں خدا سے محبت کرتا ہوں اگر کوئی کہے کہ میں خدا سے محبت کرتا ہوں لیکن اپنے بھائی سے نفرت کرے اپنے بھائی سے نفرت کرے تو وہ جھوٹا ہے کیوں کر وہ اپنے بھائی سے جس سے اس نے دیکھا ہے محبت نہیں رکھتا
जबकि खुदा से जिसको उसने देखा ही नहीं मोहब्बत कर सकता है। यमिस अल्लाह ताला सिंदन मखलूकातन अल्लाह ताला सिंदन बंदन हिंस शफकत पैद गज सुहेगिन दावा करित जे मैं जो खुदा सुन तौहीद समझाम मैं जो खुदा सुन कुनर समझाम यल ते खुदा सुन खौफ दिलस पे तैरी गोमुत आसी यल ते तकवा त परहेजगारी उन जज्ब दिलस मस पैद गोमुत आसी तेल करक न जिन नफरत तिमन से यम खुदायन तकलीफ के यम खुदायन बने तब फरमो हजरत रसूल कायनात ए मुवहिद कुनर जानन वाले तौहीद समझन वाले यल से बारगाह एजदियस में तक खड़ा गच यल से बारगाह एजदियस में खड़ा शब्द सुमनक परवरदिगारस बाउस तौहीद को मिजाज है तौहीद पे ईमान है खुदा से वनी ये सोरी सही मगर मैं लजे बहुत छक लग यु कुछ वन यह मफहूम हदीस मुबारक बोस साइक फिर फाका है बोस उस फाक मस्त मैं उस बच ले ते हिस्सत ने मैं खबर के बोस उस बीमार बोस उस तकलीफ अस मस बोस उस धर बिस्तर साउकन में ऐतस के साउकन में बीमार पुरसी के ये मुवाहिद बंद ये तौहीद जानन वाल बंद ये गैस हैरान ये गैस इधर इस परवरदिगार मैं योतान तौहीद समझ मत छो मैं छो ही समझ मत ते छे न बच लगा के सुजुक बेनियाज खुदाए सुजुक इमो चीजों निश बेनियाज खन चन निश शोंगन निश बल्कि ला ताखुज हो सीनतों निंद्रीन छन कचाई सुचुक निंद्रे ठल निश बेनियाज पा इनेश में फिक्री तरान खुदा सब क्या में प्रसान मैं उसे बच लजमत चाउखन में के खन चनुक इंतजाम हेत के बोस उस बीमार से बिउठुक न में शानस बैठ के खुदा सब वनस ऐ मैंने बंद ऐ मैंने नहीं इमचे हदीस सिख लफ्ज ऐ मैंने बंदे ऐ मैं सजद करन वाले मैंने कुंजरुक भाषण दिन वाले जो सिया खमसाया जो सिया रिश्तेदार सोस गुरबतन खत्म कर सोस मुफलिसी लाचारी खत्म कर सोस मस्जिद बनान खातिर मस्जिदन हिंद मीनार बनान खातिर मस्जिद हुन मेहराब तमीर करन खातिर मस्जिद फर्श फरोश लागन खातिर ओसुक सु पन्ने में दौलतुक एडवर्टाइजमेंट करान मगर उसी पन रिश्ते हमसाय उसे तम दि फाक को से एहसास के अगर एम उस फाक मस्त हमसाय उसे फाक मस्त रिश्तेदार उसे से खैर खबर प्रश्न को मुतासर ऐ मैंने बंद सलाह हक तक मैं हालांकि तूने मुझे देखा नहीं न तू देख सकेगा मगर सलाह हक तक मैं अगर ऐसे मिस बीमारस अमिस बिस्तरस लारें जिस शख्सस इससे हमसायों से रिश्तेदारों से खबर ऐसे थे सलाह हक लाजमन तक मैं यह कथ फरमावन हजरत अलमदार कश्मीर शेख नूरदीन नूरानी रहमतुल्लाह नसर बाब सुई जेनियत जमानस नसर बाब सुई जेनियत जमानस उस मुसलमानस खबर है
سہ آرام سان بہ شتر مرغ برابر شتر مرغ شتر مرغ چھ ریگستانس مز ٹھہران سکستانس مز ٹھہران سہل وچان پانس بروک شکار گسان سہ پن اچھ وٹان تمس باسان شکارس چھ مے پہ نظر کی حالانکہ سہ غلط فہمی ہند شکار آ سہ نمان سکستانس مز ریگستانس مز سہ بیس شکار گسان بیس پتن پیوان بیس بے آسر گسان مگر تمس گرین گسان حالانکہ شکارس تمس پہ واضح نظر آ میان ٹاٹو زیادہ یہودن ہز خصلت بنی اسرائیل ہز خصلت اتامرون الناس بالبر وتنسون انفسكم وانتم تتلون الكتاب یم بنی اسرائیل یہود تم یم تبلیغ کرنے وز واز پڑھنے وز توحید تو آخرت وننے وز پنہ فساحت بلاغت زبردست مظاہر کران مگر پنس ات کریکٹرس پہ اس ڈول کریکٹر اس ڈول کریکٹر خدا تی اخ خدا سند بندن تی بیا اگر تو بوشتس کھونے چاونے آسا گومت بیمارس بیمار پرسی کرنے آسا گومت عادتس آسا گومت ژے چھ خدا ونان ژے مے لبھک ست کھیس چھتی نریش کھیس چھتی مز کرے تو گیانس بیس دس پانس کھی صحابن ہز بڑ خوبی صحابن ہز بڑ صلاحیت اس قرآن کریم بیان کر وہ یو سرون علی انفسہم ولو کان بہم خصاصہ یمن اس بے سنز لاچاری برداشت گسان کی بے سنز مجبوری برداشت گسان کی بے سن وہوائے برداشت گسان کی بے سن فاق برداشت گسان کی بے سنز تریش برداشت گسان کی بے سنز کور تو بے سن غبر اس نے یمن چلاون برداشت گسان کی ہوں تھی توتام خدا سند بارگاہ مز قبول ایسا سوسائٹی عجیب ات انگریزن تم خدا تو بندس درمیان فرق تم خدا تو بندس درمیان وچو کیا ون تم بڑ سمپل اللہ گیوز اینڈ فار گیوز اللہ گیوز اینڈ تو کیا گو خدا عطا کران بے خدا بار بار معاف کر اللہ گیوز اینڈ فار گیوز وائل ایز مین گیٹس اینڈ فار گیٹس مین گیٹس صرف وزلیان چوپ کڑان میون میون ہی گیٹس بٹ فار گیٹس مگر فراموش تو جلدی کر تم قوم انجام آن بہتر اس قوم نات جائے حساس آن بہتر نہ بیا گو اس لاچار اس مجبور اس پان مجبور اس پان لاچار اس پان بیکس اس پان بیسار مگر یہ احساس کت گ احساس یت احساس سے پروردگار میران سنا چھن وچان کی لست کالس سچ وچان دل کس حالس تجھے بھائی نیچر ہتن نہ شروع گسن یہ کور محسوس حضرت فاروق اعظمن توجہ دیجو ہمس یا شام ونو شام شام نہ سیریا اتہ ایاز بن غنم گورنر کس اس ایاز بن یہ گزرا فاروق اعظمس لج فکر فاروق اعظم امیر المومنین مدینہ منورس مز امس لج زبردست فکر اما اور کس سوز یمس خدا سندن بندن ہند محبت آس
یس خدای خدای کران ہے سو لگے ایڈمنسٹریٹر فقط خدای خدای لگیا سو آئے صرف مسجد ہن سکون اس مز بہت خان کس مز آئے سو تسبیح ہے گراؤنڈ جائے سے پتا غربن لاچارن یتیمن ونڈن مسکینن محتاجن پتھر پیمتن بے سہارن تین جائے سے خبر ہن جو اسبابن دنیا شو دنیا کمن فاروق اعظم لش فکر ایاز بن غنمس ہیو نفر کسان ام صاحب خیال اک درویش صفت شخص درویش صفت درویش صفت مگر ہو درویش نہیں کہیں ہے یمس نہ پاتھ یاس گراؤنڈس پٹ کیا چھو صحابس پٹ پہ نظر حضرت فاروق اعظمس ناو اسم سعید ابن عامر کیوں سنسنا وچھو قومش نہج کار چھ بگڑان سعید بن عامر کو روان بحث کے گورنر اور شام ہمس حضرت فاروق اعظم رضی اللہ تعالی یہ زینت وچھو پخت نفر ہی کین ڈیلیور یہ کی کام کرت اور یہ کرے کام صحیح یعنی کہ یہ چھو یہ جمہوریت ویسے لکن پرچ یہ کیا جسٹ موکری لک بےوکو بنا بوڑھ ذریعہ آج ایم ایل سی سیٹ راجیہ سبھا ممبر سیٹ لوور ہاؤس ایسن اپر ہاؤس ایسن امی سیٹ اکا دکا ہے کہ ایسے نچو یہ بڑن رئیسن چھنا یہ رئیسن ہز گیم یہ مادی دنیا مز بڑن بڑن کارپوریٹن ہز گیم چھنا اگر تم پان کن سات واسن تم کرن استعمال یہ پولٹکس نہ آگو ہو بادشاہت سلطنت وغیر ہو یہ سو بدل پریشان سو خود خطرناک پریشان یت مزے تو کن سات یہ کان چینج تر مجھ چینج ان ممکن تک ساری احمق یوان رائل فیملی ہند ساری یوان اور غریبن مفلسن لاچارن لت مونڈ کران مگر یہ تھی عجیب کت یہ آس ناو آزاد مگر سو آس غلامی مز بدترین یہ عجیب گیم ناو تھون سیت ٹائٹل تھون سیت جنڈ کھالن سیت ام سیت ہیگن کام بنیتھ مرد ہور کے سعید ابن زید رضی اللہ تعالی سعید ابن سعید بن عامر سعید بن عامر کوتا کرن مقرر کوتا وچ لک ات یہ یوت نیک یوت پارسا یوت پرہیزگار اک پھر گو حضرت عمر سرکاری دورس اور ہم سوت حضرت فاروق اعظم اجائے مائی تک رئیس وئیس وغیرہ یم نیم یس باس اکثر آسان پت اچھا آمت امیر از اچھ زیوٹھ آمت اچھ لیڈر آمت ساری آئے اتک بڑ مہنی رئیس یم انفلنس تھون وال با اثر شخصیات یم آئے سارے کمس سمکھن از عمر ونک دمن مے چھن زیاد تہن بوزن کی مے چھ وچھن یم زیاد غربا ما کی مسکین یمن تو ہکان چھو یت کی فنڈ سیت ویتت تم غریب تم لاچار تم مسکین تم پتر پیامت ایڈمنسٹریشن کیا گئے تم غریب تم بیمار یمن یہ لوکل گورننس واتان چھ می دیتو تہن لسٹ می دیتو پسمانن ہن لسٹ می دیتو غریبن ہن لسٹ می دیتو مفلسن ہن لسٹ می دیتو فاقاتن ہن لسٹ می دیتو بیمارن ہن لسٹ
کس منگا ونجیم زیڈ بناوان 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 ات تھوک لسٹ برون ات چو گوڑنی کس نفر نمبرس پیٹ گورنر سید بن عامر یہ کم ہوں مز یہ کم ہوں مز غریب ہوں مز لاچار ہوں مز بیکس ہوں مز بیسار ہوں مز نس امسی شواریا کفاف کفاف نہ تنخواہ ایز گورنر بہ سکن تھوان ایڈمنسٹریٹر عالم وغیرہ ہم سکن بہ تھوان مجبور ام سب بہترین تنخواہ یہ لکٹ اماؤنٹ تمہیں مز تلان باقی سور تمہ سات غریبن مز تقسیم کر یہ پان ہمیشہ اکی زٹ لگت مزاج بدل یہ کمو وی وو مے بوزو تھی یہ یوت زیادہ خدا سندس عیالس واتان خدا سندین بندن واتان ہیکو نا بیان کرتھ فاروق اعظم گئی زبردست ڈسٹرب تو اموشنل تمو کور امی سات وا گزار اخ ساس دینار کس یہ تمہ ویلو اخ ساس دینار سوزک حضرت سعید بن عامرس دس یہ ذے پھ امارت پہ ڈل خلافت پہ ڈل یل ام وچھ بوڑ رقم اخ ساس دینار چھ یہ کیا چھ ام کور انا للہ و انا الیہ راجعون خاندارن بوزان دس گزروا کھا دس تمہ کھت بوڑ مصیبت نس خلیفس ما کیا پرابلم ٹھیک تم سکے سرس امت تس سکید خلیف چھا ٹھیک خلیف ما گزرو دس نا تمہ کھت بوڑ مصیبت نس ہم مصیبت کت دنیا ژاو گھر کیا ژاو دولت ژاو گھر سرمایہ ژاو گھر اوتام اوسس بہ ہینڈ ٹو ماؤتھ ویل ساس دینار میں جمع گھ بس بیلنس ہرا بھائی ساسس ڈوڈ ساس ڈوڈ ساسس زا ساس دنیا ژاو بڑ خوبصورت انداز مز گھر خاندارن ونس تک اکی پھر دنیا سے طلاق دمت کم چیزن کور پریشان دس ون چھس تھی پیارا صبح تام ہوک نی بندے خاص شنگت کی یوتام نی سوری سرمائے سوری پونس خدا سند لاچارن اور غریبن تام وات یہ اخ لیول مجھے کت ون تو بدل مگر وچھو بیا لیول اکہ لٹ آو یمن رئیس یمن من پریشانی گسان یوت یم سات زیوٹ آم ہرس ول لالچ ول رشوت خور شکم پرست عیاش تمہن پرابلم آو اکہ لٹ یہند گروپ کت مدینہ منورہ ہمسہ پہ بڑ زبردست ہتکن یم سات ہتکن ناو امس یوتا انفلنس امس یہ ناو امس یوتا اثر کمس ونان مے ون تو یہ میون گورنر ٹھیک شکایت ما کر ٹھیک لاج یمو شکایت من گنزرا مین گیٹس اینڈ فارگیٹس زہن چھ یت قوم پنن محسنن یاد کر اہن اہن شکایت ہتھ آمت دب خبر تیوا بوزم شکایت ہند امبار ہتھ آمت دس مثلاً فاروق اعظم ویلٹ فاروق اعظم یم سات سعید ابن عامر سوزمت تمہیں ون پروردگار اس میں فراست میں ویژن یہ آئی ویژن غلط ثابت گس یہ آئی فراست باطل ثابت گس کیا شکایت نمبر اخ صبح سیر وا یہ شکایت مومن سند خطر شکایت آفس ثیر تم بند کس گئی نس اچھا دم شکایت کیا نس دم یہ کہ رات کت یہ کھانا سیل اتن دروازس ہانکل کھلان
رات کتنه هگان کام پانون مسئله تهیت بس آه شنا شنا بندن یون زود خدا اسنن بندن دن استریم دن استریم هزی مس کن کن سازن میرگی هون دوار پیاوا صحت مند آسون چو زیچو ضروری شنا شنا قرآن تی وانا بستتن فل علمی وال جسم یکی جسمانی طور آسون پیٹ تاز امسان چو دوار پیاوانا سچ کسان پر پریشی ایلی آفسوس مزا امس کن ساتن انکانشس چو گسان نس او نس اجا تریم نس ریتس مزا آگ دو مکمل چھوٹی سید ابن عامر آو شام پیٹ امیر اس بلاو کچھری مزا او کھڑا کر آئے سید مر پروردگار اس چھو اوش حاران حاران عمر مانگا پروردگارا ینی میوین فراست از بھائتل سویبت گیسی اگر میون ویژن از بیتل ثابت گو امس شخصس متعلق میون انداز غلط درو تل چھن میں قومک زوٹ آسنو کہن تے حق بگسن تل قومک زوٹ آسنو ننن میں وندہ گبرا یمن ہوند زہنز بوسس نے یتھائی افشا کرو شنو خدا است بندس درمیان کے معاملے ننن ونگو ونچس بندن ہوند زوٹ مے چھنا بندن تئی ذمہ داری بس نمبر اکھ چھ صبح صبح مے نہ چھن گھر کان خدمے خاندارن چھم کمزور چوٹ کس بنائے پلو کس چھ دون پھش کس دی ہنس اچھنا ذمہ داری میوچول مے چھ خاندارن کمزور سچا بیمار مے چھ سورے کچن پیما پانے سنبھال گورنر آسن باوجود نس چھ مے خدم تھومت گھر کی بہ نس کچنچ کم یسان بیس ہن کی نس دہم ون فاروق یس مس اوشت دار وسان نس دہم ون رات کت کیا نس ون دہ آسان پور ان خدا سند بندن ست ان خدمت کرن خدمت کرنچ کوشش کر مے چھ دہس زہند قرار سان کھانا نماز بس دپان رات کت کر پنس خدا ست تعلق قائم کیاز خدا سن چھم نا حق نس آ تریم نس یل حض نبی صب اخ صحابی پھاش کھولک مکہ شریف کس تنعیم مقامس پہ کس کھولک خبیب بن عدی کیاز اس نام نس یل حض پھاش کھولک امس دتک زبردست تکلیف پھاس کوٹس کھسان کھسان کور ام دعا پروردگار ام ساری یم یتنس میں تکلیف واتنا وا امن ہیز پانے انتقام بنز اوسس نے تمو مز کی مگر بت اوسس تماش وچا نز بوس تکلیف واتنا ون والن مز کی بوس دھک دن والن مز کی مگر بوس اوس تماش وچا مے چھ کن سات یاد پیوان سو منظر مے چھ دھنن گسان پروردگار ین بت تا زمرس مز کز مسئلہ گئے حل کز حس دس اچھا گوبرا ثورم یہ ریتس مز اک دہ دس کیا ون بہ ون ہان مگر چھ معاملہ ون لکن ہند مے نس چھ آفس کے حوال اکس سوٹ تو ڈریس ورے کہین بہ اس امہ دہ گھر آسان اریا بہت مے چھ آسان یہ ڈریس تھوڑا چھولمت ات دہ کس دہس پیوا مے پیارن مین گیٹس اینڈ فار گیٹس اللہ گیوز اینڈ فار گیوز اللہ تعالیٰ دین عمل کرنک توفیق اللہم صلی وسلم علی سیدنا محمد